کھرل صاحب، سوہنا بہوں ایں توں ڈھول میرا، میں کول بہہ کے تے رج کے ڈٹھا اے۔ واہ۔ کل نماشیں ہوا دے جھولے ہے بوہا دھکیا، میں بھج کے ڈٹھا اے۔ واہ، واہ، شاباش۔ واہ۔ تیرے خیالاں دے وچ کھڑاتی، میں آن بوہے تے ماری جھاتی۔ واہ۔ کملی گلیاں تے بھوندی رہی آں، چوکاٹھ نپ کے تے روندی رہی آں۔ واہ۔ آواز کاں کاں دی کنیں سن کے، میں وٹے گلیاں توں آندے چن کے۔ واہ۔ شاباش۔ رو کے کاں نوں مریندی رہی آں، منتاں ہتھ بنھ کریندی رہی آں۔ واہ۔ کیوں بنیرے تے نت بلینا ایں؟ لون زخماں تے کیوں سٹینا ایں؟ شاباش۔ قاصد ہتھیں پیغام گھلیا، او وی ڈیگر نوں روندا ولیا۔ واہ۔ قاصد نوں آہدا اے، سجن تیرا ہک محل بنا کے، سکھی وسدا اے او تین بھلا کے۔ واہ۔ میں جو ونج کے پیغام دتا اے، تیری الفت دا نام دتا اے۔ واہ۔ روندی کملی دے سانگے رل آ۔ واہ۔ خدا دا ناں اے توں یار ول آ۔ اس عجیب ہک حساب دتا اے، حیران ہاں انج جواب دتا اے۔ خط میں دے کے جو ولیا آواں، واہ۔ سنیاں مگروں عجب صداواں۔ واہ۔ بے درد خط مینوں موڑ دتا، پار آون توں ہوڑ دتا۔ واہ۔ لے جا واپس اے رونے دھونے، میں کی جانا کاوے۔